نحمدہ و نصلی علی رسولہ الکریم اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا لا تتولوا قوما غضب اللہ علیہم قد یئسوا من الآخرۃ کما یئس الکفار من اصحاب القبور۔ صدق اللہ مولانا العظیم و صدق رسولہ النبی الکریم۔ لا الہ الا اللہ محمد الرسول اللہ قرۃ عین بک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ لبیک غزوہ ہند لبیک، لبیک یا غوث اعظم لبیک، لبیک یا رسول اللہ لبیک، لبیک اللہم لبیک۔ ازل تو لے کے اب تک اللہ سونے دی بے حد حمد و ثنا اللہ دے پیارے حبیب تے بے شمار درود و سلام تو بعد قابل صد احترام معزز سامعین، اج دے درس تصوف چ اس گل دا ذکر کراں گے کہ کدے بھی کافراں اور منافقاں نال دوستی نہ کرو۔ سونے رب نے سورہ ممتحنہ دی 13ویں پاک دے وچ ارشاد فرمایا کہ اے ایمان والےو اس قوم نال دوستی نہ کرو جنہاں اُتے اللہ دا غضب ہویا اور تسی آخرت تو ایداں دے نا امید ہو گئے ہو کہ جویں کافر اہل قبور تو نا امید ہو گئے۔ اس پاک سنے رب نے فرمایا کدے بھی کافراں منافقاں نال یاری نہ کرو۔ دیگر جگہ بھی قرآن پاک جی فرمایا کہ کافر کدے بھی تواڈے دوست نہیں ہو سکتا، کیونکہ انہاں لوکاں تے اللہ پاک فرماتا میرا غضب ہے، لعنت مار پائی انہاں لوکاں تے، ہر ویلے انہاں تے میری لعنت برسی رہندی ہے۔ انسان دی بہتری یہ وچ ہی ہے کہ انسان جڑا کافراں منافقاں افلاطونیاں دجالیاں گمراہ 72 جہنمی فرقیاں ٹولیاں جڑے منافقاں نے بنائے نا، 2 نمبر غیر شرع بابیاں نام نہاد مردہ دل اسلامی روحانیہ اسکالرہ اسلام و انسانی دشمن قوتاں نے بنائے تمام نظامات دستوراں تو منہ موڑ لے تے اللہ رب العزت نال دوستی کرے۔ چل جدوں انسان اللہ سنے نال سچی دوستی کردا تے پھر اللہ پاک انہوں انعام بڑے دندا کہ وہ حفاظت فرماؤں وہ تمام طبعی ضروریات پوری کرتا، بلکہ سنے رب نے قرآن چ فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون کہ میرے دوستاں نہ دنیا کو خوف ہے نہ آخرت دا کسی طرح دا کوئی غم ہے، اس لیے کہ انہاں سب کے میرے تک قربان کرتا اور سر تو پیروں تک عمل قرآن و سنت بن گئے، مرضی مولا بن گئے، اپنے نفس مارا نو مطمئنہ بنایا، اپنی رجھ کو تے پرواز پیدا کیتے اپنے پیرو پیشوا دے، اور اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دی معرفت میری بارگاہ تک رسائی حاصل کیتی اور میں پھر انہوں اپنا دیدار کروایا، اپنے دین دی نعمت عظمت دولت کبریٰ عطا فرمائے۔ قلندر لاہور ڈاکٹر علامہ اقبال تائیں فرماندے عجب نہیں خدا تک تیری رسائی ہو تیری نگاہ سے پوشیدہ کا ہے آدمی کا مقام، حدید کا جو شوق تو آنکھوں کو بند کر ہے دیکھنا یہی کہنا دیکھا کرے، کوئی دل بینا بھی کر خدا سے طلب آنکھ کا نور دل کا نور نہیں۔ اقبال فرماندے سنے رب کو دل دیاں آنکھاں مانگ، سونا رب نے قرآن چ بھی دسیا ہوا کہ انہاں کافراں منافقاں دے بارے کہ انہاں دیاں اکھاں انیاں نہیں بلکہ دل انے ہوئے رہے، دل دیاں اکھاں انہاں دیاں انیاں ہوئیاں کیونکہ اللہ دا دیدار دل دے آئینے دل دیاں اکھاں نہ ہوندا۔ تو سنے رب نے فرمایا کہ کدے بھی انہاں دی دوستی نہ کرو، وہ دی وجہ کہ ہر انسان دے اندروں کائنات دی ہر چیز اور ہر چیز دی ہر لہر دے اندروں اور ہر انسان اور جن دے اندروں ہر مخلوق دے اندر ہر ویلے ویوز پھٹتے رہندے ہیں، شواں پھٹدیاں رہندیاں نے تے جیسے وہ ہے جی اندروں نیگیٹو ہے تو نیگیٹو انرجیاں پھٹدیاں، جی اندروں پازیٹیو ہے تو پازیٹیو انرجیاں پھٹدیاں، چونکہ کافراں تو ہر ویلے انہاں دے غلیظ بدبودار جسم چوں ظلماتی گندیاں انرجیاں پھٹدیاں نے تے انہاں نال دوستی نال وہ انرجیاں انسان تے اثر انداز ہون لگ پیندیاں، انسان بھی رحمان تو ہٹ کے شیطان دے پیچھے جا لگتا، قرآن و سنت نو چھڈ کے شیطانی نظاماں پیچھے جا لگتا، حالانکہ سنے رب نے آکھیا
کہ قرآن و سنت میں مضبوطی نہ پڑھو، ہمیشہ اجماع اہل سنت و جماعت دے نال رہو، انہاں گمراہ فرقیاں تو دور رہو، 2 نمبر غیر شرع بابیاں دور رہو، اگر بھلیکھے نہ پھس گئے تو لوکاں ظالماں تو الگ ہو جاؤ، انہاں دے بنائے دستوراں منشوراں نو دفن کر کے قرآن و سنت میں مضبوطی نہ پڑھو۔ یہ مکمل نظام حیات ہے، یہی انسانیت ساز منصفانہ اور عروج دا نظام ہے، یہی نظام قرآن و سنت دا عمل ہی انسان اللہ دی بارگاہ تک پہنچاتا ہے۔ علامہ اقبال تاں ہی فرمایا عجب نہیں خدا تک تیری رسائی ہے، تیری نگاہ سے پوشیدہ آدمی کا مقام۔ تے روح اللہ سونے اسی واسطے انسان دے اندر رکھی ہے، اس واسطے گندیاں لوکاں تو دور رہو تاکہ انہاں دے جسماں چوں پھٹن والیاں گندیاں انرجیاں جڑیاں فضاواں بھی بدبودار کر رہیاں نے، گو پازیٹیو انرجیاں انہوں چلاؤندیاں رہندیاں نے، اس واسطے نیگیٹو انرجیاں دی رینج جڑی ہے وہ سست ہوندی ہے، تھوڑی ہوندی ہے جی، لیکن نوری انرجیاں دی رینج بہت زیادہ ہوندی ہے، جیسا کہ اج دی سائنس نے تسلیم کر لیا۔ اج دی ساری گفتگو دا خلاصہ ہی ہے کہ سانوں چاہیے کدے بھی کافراں منافقاں نوں دوست نہ بنائیے، اللہ دشمناں نوں دوست نہ بنائیے، کیونکہ انہاں تے اللہ دی لعنت برس رہی ہوندی، انہاں تے اٹھن والے ہر قدم تے بھی اللہ دی لعنت برسن لگ پیندی ہے۔ اس واسطے انہاں تو الگ رہو، جس مقصد واسطے اللہ نے پیدا کیتا، دے مولا دی نعمت حاصل کرنے واسطے دن رات وہ واسطے جد و جہد کرو، اور قرآن سے سارا پروگرام دست اپنے پیشوا دی زیر نگرانی انہوں کو ذکر دی نعمت حاصل کر کے دوام قلبی ذکر و حضور کرو، ان زیر نگرانی مصروف ریاضت و مجاہدات مراقبات اسباق قرب و ولایت کرو تاکہ روز کو پرواز پیدا ہو جائے، کیونکہ انسانی جسم جو ٹائم سپیس کس سکل ماضی حال و مستقبل دا قیدی ہے، لیکن انسان دے اندر نور طائف جڑے قلب روح سے خفی اخفا وغیرہ روح انہاں گلاں تو آزاد ہے، باطن جانے واحد ہے، انسان ارادے دی قوت نہ پلک چپن تو پہلے اپنی روح نو جتھے مرضی لجا آ سکدا، جدو انسان کمال ترقی کر جاتا تو انسان دا وجود بھی نورانی روپ دھار لیندا، تو پھر یہ اتوں بھی ٹائم سپیس کسے سکل دی کیفیات ختم ہو جاندیاں۔ اسی واسطے اللہ والے بما جسم بھی پھر جتھے مرضی جڑے کمال نو پہنچے ہوئے وہ آ جا سکتے ہیں۔ اج دی ساری گفتگو کا خلاصہ ہے کہ سانوں چاہیے کدے بھی کافراں منافقاں دوست نہ بنائیے، جس مقصد واسطے اللہ نے پیدا کیا وہ مقصد حاصل کریے۔ تے اللہ سن دی بارگاہ دل دی گہرائیاں جو دعا ہے کہ اللہ سنے ہستا بڑے حقیر پر تقصیر ماڑے کمزور کم علم عاجز مسکین انسان بے سہارا انسان تے اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دا صدقہ ساڈا کوئی سہارا نہیں مولا سونے، نہ پیر تو علاوہ، نہ تیرے حبیب تو علاوہ، نہ تیری ذات تو علاوہ، سانو دنیا قبر اور آخرت سارا عطا فرما، اور اپنے دائمی دیدار دی نعمت عظما دولت کبریٰ عطا فرما اللہ، بس باقی حوث ہے وما علینا الا البلاغ المبین۔